الحمد للہ الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدا اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ دن وانگوں روشن راتاں ہن کڈا صاف کردار نبی دا سبحان اللہ سبحان اللہ میاں عابد تیرا رب رکھا تو کرے اعتبار نبی دا ماشاءاللہ سبحان اللہ تے سارے جگ وچ چمکا ماردا ہے ہر لشکار نبی دا بے شک بے شک تے اس دل نو چیر کے سٹ دئیے جد وچ نہیں پیار نبی دا کیا بات ہے بے شک سبحان اللہ کیا بات ہے ماشاءاللہ پانی پیا جائے اللہ پاک نے ہر انسان نو دو چیزاں عطا کیتیاں ہیں نمبر 1 صورت تے نمبر 2 سیرت بعض بندیاں دی صورت سونی ہوندی ہے سیرت سونی نہیں ہوندی تے بعض بندیاں دی سیرت سونی ہوندی ہے صورت سونی نہیں ہوندی صورت دا سونا ہونا ایک کوئی خوبی نہیں اور سیرت دا سونا ہونا ایک بہت بڑی خوبی کیونکہ جڑی صورت ہے وہ تے مٹی چ مل جاندی اور جڑی سیرت ہے وہ کردار بن کے قیامت تک زندہ رہتی یہ بات بھی قابل غور ہے کہ ہر انسان دی صورت سیرت دی محتاج ہے لیکن سیرت کدی بھی صورت دی محتاج نہیں ہوئی ایک بندہ شکلوں سونا نہ ہوئے لیکن وہ دیاں عادتاں چنگیاں ہون تے لوگ نہ سونا ہون دے باوجود بھی انہوں سونا کہتے ایک بندہ شکلوں سونا ہے عادتاں گندیاں ہون تے لوگ سونا ہون دے باوجود بھی انہوں گندہ کہتے تو کی سمجھ آئی کہ ہر انسان دی صورت سیرت دی محتاج ہے پر سیرت کدی بھی صورت دی محتاج ہوئی اللہ پاک نے
سانو سارے نو صورت وچ کوئی اختیار نہیں دیتا. میری صورت جویں دی ایویں دی رہنی ہے، میں انہوں بدل نہیں سکتا. تہاڈی صورت جویں دی ایویں دی رہنی ہے، تسی بدل نہیں سکتے. یہی وجہ ہے ساڈے کولوں قیامت والے دن صورتاں دے متعلق پوچھیا بھی نہیں جانا. قیامت والے دن اللہ پاک نے کسے کالے نو یہ نہیں پوچھنا بھی تو گورا ہون دی کوشش کیوں نہیں سی کیتی. نہ اللہ پاک نے سانو قیامت دا دن پوچھنا بھی تسی دنیا تے کریمہ کیڑیاں کیڑیاں لا دے سو. کیوں؟ کیونکہ سورج اختیار ہی کوئی نہیں. تے سوال کا دا تے سیرت اختیار دیتا ہے. میں اپنی سیرت اچھی بھی بنا سکنا، بری بھی. تسی اپنی سیرتاں اچھیاں بھی بنا سکتے ہو، بریاں بھی. یہی وجہ ہے کہ قیامت والے دن ساڈے کولوں سیرتاں دے متعلق پوچھیا بھی جانا ہے. تیرا کردار کیویں دا سی، اخلاق کیویں دا سی، کریکٹر کیویں دا سی، امیج کیویں دا سی، لوکاں نال ملن ورتن کیویں دا سی. اللہ پاک سانو اپنی سیرت بہتر کرن دی توفیق عطا فرمائے. ایک سورت دی مثال سنو، پھر ایک سیرت دی سنو، تو پھر گل اگے چلانے. سورت دی مثال یہ ہے کہ ایک بندہ گزریا ہے، بڑا سونا سی. ایڈا سونا سی کہ او دے اے جڑے رخسار نے نا انج چمک دے سن جویں اگ دے شولے چمک دے. ماشاءاللہ. لوگوں دے چہرے دی چمک دمک نو ویکھ کے تے انہوں ابو لہب کہنا شروع کر دیتا، کیونکہ لہب کا معنی ہوتا ہے شولہ. ایڈا سونا سونا بڑا سی پر سیرت کوئی نہیں سی. صورت سی پر سیرت کوئی نہیں، اخلاق کوئی نہیں، کردار کوئی نہیں، عادتاں گندیاں سو. تے نتیجہ کی نکلیا؟ تبت یدا ابی لہب و تب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب. ہن قیامت تک تب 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 ہوندی رہنی تے قیامت تک ابو لہب تے پھٹکار بھی رہندی رہنی. یہ ہے سورت دی مثال، یہ ہے سونے دا حال ہے. ہن سنو سیرت دی مثال. ایک بندہ گزریا ہے، سونا نہیں سی، رنگ کالا سی، بال گنگریالے، ہونٹ موٹے موٹے، ہاتھ لمبے لمبے، پیر چوڑے چوڑے. آپ غلام، ماں غلام، باپ غلام، ساری زندگی بکریاں چراندیاں لنگ گئی. پر کردار ایڈا زبردست ہے، سیرت انج منجی ہوئی ہے کہ او بلال چلدا مدینے دیاں گلیاں وچ او دے پیراں چ پائی ہوئی جتی دی آواز اللہ دی جنت وچ سنائی دے رہی ہے. پیراں دی آواز نہیں، باقاعدہ صحیح البخاری میں نعلین کے لفظ ہے. یعنی بلال دے پیراں چ پائی ہوئی جتی دی آواز. مانگے والے دادا کر کے بلال دے پیرج پائی ہوئی جتی دی ایڈی شان ہے تے دسو بلال دی کڈی شان ہوئے. تے اے مقام کیویں ملیا ہے؟ سورت نال، کریمہ لان نال، بیوٹی پارلر جان نال نہیں بھائی نہیں. اے مقام سیرت نال ملیا ہے، اے کردار نال ملیا ہے، اے اخلاق نال ملیا. او اخلاق معذرت نال جڑا ساڈے کول کوئی نہیں. او سیرت جے تو ساڈے ہاتھ ویلے نے. تے یارو سورت لئی تے بڑا کچھ کرنے آ منڈے سورت لئی کو تھوڑا کچھ کر دیں. کریمہ مڑی ہوندے نے، مڑی ہوندے نے، مڑی ہوندے نے، فیس فریش کی تے گولڈن پرل کی تے فیئر اینڈ لولی کی تے جناب سٹیلمن کی.
فائدہ بیوٹی کریم کی کئی نوجوانوں ایک کدی کریم نال صبر نہیں ہوندا وہ جنرل سٹور تو جنیاں لبدی نے ساری کٹھیاں کر کے متنجن بنا کے منہ تے تھپ لیندے نے بھی اسی سونے سونے بن جائی دسو بھی صورت تسی چمکا کے کڈو کیجئے اور صورتاں پائی جان مٹی چ مل جاندی ہے تو پویں جڈا مرضی سونا ہوے اج مر جائے نا تے کل ہی تیری گلاں نو قبر دے کیڑیاں وڈ وڈ کے کھا جانا ہے اللہ تے ویر جی اج تو بعد صورت دا نہیں اج تو بعد سیرت دا سوچیے اج دی گفتگو جنی دیر اللہ پاک نو منظور ہویا ہوئے گی تے اج دی گفتگو صرف صورت نہیں سیرت نکھارن تے ہوئے گی انشاءاللہ نبی پاک علیہ السلام دنیا میں کیوں آئے آپ کے آنے کا مقصد کیا تھا آپ کے آنے کے کئی ایک مقاصد اللہ پاک نے بیان کیے پر میں تواڈے سامنے دو بیان کر لگا کنے بولو وہ تواڈا بھی ایتھے آن دا مقصد ہے کہ کوئی نہ انہاں وچ ایک مقصد یہ بھی تسی خطیب بلائے تے بولنا ہے تے نبی پاک علیہ السلام دی بعثت دے میں کنے مقصد بیان کر لگا دو ایک مقصد ہوئے جڑا اللہ پاک نے بیان کیتا ہے تے ایک ہوئے جڑا خود نبی پاک نے بیان کیتا ہے تے میں لگا تانوں دو میں سنان توجہ میرے گھر تو ساندے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کردہ فرمایا هو الذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون اللہ ترجمہ اللہ ذات جن نے اپنے پیغمبر نو مبعوث فرمایا بالہدا ہدایت دے کے ودین الحق اور دین حق دے کے لیظہرہ علی الدین کلی تاکہ میرا پیغمبر تمام ادیان باطلانو مغلوب کر دے اللہ پاک دے دین و اللہ دی زمین تے غالب کر دے دوسرا مقام اللہ دے قرآن دا فرمایا کتب اللہ لأغلبن انا ورسلی ان اللہ قوی عزیز فرمایا کائنات دے لوگو اللہ پاک نے فیصلہ کر لیا ہے اللہ دی زمین تے کون غالب آئے گا نہ میں غالب آواں گا نہ تسی غالب آؤ گے نہ امریکہ غالب آئے گا نہ برطانیہ غالب آئے گا نہ روس غالب آئے گا نہ اسرائیل غالب آئے گا نہ انڈیا غالب آئے گا نہ کوئی بم والا نہ کوئی آبدوز والا نہ کوئی ٹینک والا نہ کوئی میزائل والا اللہ دا فیصلہ ہے اللہ دی زمین تے ایک اللہ غالب آئے گا ایک اللہ دا حبیب غالب آئے گا اللہ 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 کوئی نہیں اچھا ایک اللہ اچھا ایک اللہ دا اچھی بولو ایک اللہ اچھا ایک اللہ دا اینج نہیں بولنا تسی اینج بولو گے یا تینو شان سنا ما شانہ پیر دیاں بدر منیر دیاں
او قسم خدا دیے عقیدہ ساڈا سچا ہے. اچھا کون ہے؟ قسم خدا دیے عقیدہ ساڈا سچا ہے. سارے امام چوں امام ساڈا اچا ہے. سارے امام اصلی سارے امام چوں امام. اللہ پاک قدر صاحب نو صحت دی تندرستی دے. پیسے دی کا دی گل ہے تن دا پیار ہے. اللہ اللہ تسی گل سنو توجہ نال. سارے امام چوں امام ساڈا اچا ہے. او دے قدماں وچ رل جاواں شاناں پیر دیاں بدر منیر دیاں. اللہ اللہ میں قربان داواں. اور توجہ کرنا ساڈیاں تے اللہ سائیں عزتاں ودائیاں نے. سنتاں رسول دیاں ساڈے حصے آئیاں نے. سنتاں رسول دیاں ساڈے حصے آئیاں نے. انہاں سنتاں تے عمل کماواں شاناں پیر دیاں بدر منیر دیاں. اللہ اللہ خالق کائنات دا قرآن سنیے. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم هو الذی ارسل رسولہ بالہدى ودین الحق لیظہرہ علی الدین کلہ ولو کرہ المشرکون. اے نبی پاک دی بے صدا ہو گیا پہلا مقصد کہ اللہ دے دین نو غالب کرنا باقی سارے دیناں نو مغلوب کرنا. اے ہو گیا پہلا مقصد. ہن سنو دوسرا مقصد. اللہ اللہ میری بات تو سمجھ آ رہی؟ نیند نہیں آ رہی؟ شکاری کا ہاتھ کھڑے کرو میرے پتہ لگے کہ کوئی نیند آ رہی بڑی گل ہے. اللہ اللہ توجہ کرنا قدرات دے دی وقار غور کرنا دراب. اللہ اور نبی پاک دی بے صدا دوسرا مقصد سنیے. خود نبی پاک نے بیان کیتا ہے. آقا فرماتے نے بعثت لیتمم مکارم الاخلاق. اللہ پاک نے مینوں تا نبی بنا کے بھیجا ہے تاکہ میں دنیا دے لوگاں نوں اخلاق سکھاواں, کردار سکھاواں, سیرت سکھاواں, لوکاں دا کریکٹر بہتر کراں. حضرات تیزی وقار میرے کردار اندر کمزوریاں نے, تواڈے کردار اندر کمزوریاں نے. میرا کریکٹر بھی لوز ہے, تواڈا کریکٹر بھی لوز ہے. ہر جس پیغمبر دا میں تے تو کلمہ پڑھیا ہے اس پیغمبر دی سیرت آلہ, اس پیغمبر دی صورت آلہ, اس پیغمبر دا مقام آلہ, اس دی عظمت آلہ, شان آلہ, مرتبہ آلہ, مقام آلہ, آنا آلہ, جانا آلہ, رونا آلہ, مسکرانا آلہ, فجر آلہ, ظہر آلہ, عصر آلہ, مغرب آلہ, عشاء آلہ, تہجد آلہ, نوافل آلہ, فرائض آلہ, جلوت آلہ, خلوت آلہ, ظاہر آلہ, باطن آلہ, اول آلہ, آخر آلہ. اس پیغمبر دے بارے اللہ دا قرآن فیصلہ دیندا ہے. فرمایا نور والقلم وما يسطرون ما انت بنعمت ربك بمجنون وان لك لاجرا غير ممنون وانك لعلى خلق عظیم. میرے نبی دا کردار سب تو اعلیٰ ہے. فیصلہ نہ میرا ہے نہ تیرا ہے, فیصلہ قرآن دا ہے, رب رحمان دا ہے. اللہ اللہ تو قبول کر فیصلہ قرآن دا, کوئی اور نہیں میرے نبی دی شان دا, کوئی اور نہیں. شیر شور سن لیں دیو, سن لیں دیو. اللہ سنو پویں نہ سنو میں سنا کے جانے نے. اللہ تو قبول کر
कर फैसला कुरान दा, कोई होर नहीं मेरे नबी दी शान दा। जिंदगी दियां कसमां अल्लाह आप खावे, उंगली सोनी जान उठ जावे, टोटे हो जांदा टोटे हो जांदा चन आसमान दा, कोई होर नहीं मेरे नबी दी शान दा। मांगे वालिया मैं उस नबी दा उम्मती हां, तुसी उस नबी दे उम्मती हो जिहदा किरदार सब तो आला है। कम अद कम मैनू चाहिदा है, कम अद कम तुहानू चाहिदा है, हर वहाबी नू चाहिदा है, हर बरेलवी नू चाहिदा है, हर दे बंदे नू चाहिदा है, हर कमली वाले दा कलमा पढ़न वाले नू चाहिदा है। असी कम अज कम इंज दा किरदार बनाइए, गैर मुस्लिम सानू वेख के गल कहण ओ यार उम्मती दा किरदार एडा चंगा है, दे नबी दा किरदार किड्डा चंगा होएगा। कम अज कम इन्ना ते करिए, इन्ना क सच बोलिए, गैर मुस्लिम कहण यार उम्मती एडा सच्चा है, नबी किड्डा सच्चा होएगा। कम अज कम इन्ने अमानतदार बन जाइए, गैर मुस्लिम कहण ओए उम्मती एडा अमानतदार है, एदा नबी किड्डा अमानतदार होएगा। लेकिन बड़ी मादरत दे नाल असी इंज दा कुछ भी नहीं कर सके, असी अपना किरदार पेश ही नहीं कर सके। मुझे 18 साल हो गए अल्लाह के दीन की तबलीग किस मैदान में, काले सन बल्कि अजे दाढ़ी निकी निकी आई सी, जब इस मैदान च टुरिया हुण काली हो के चिट्टी पई हुंदी है। 18-20 साल गुजर गए ने इस मैदान अंदर, मैनू अज तक कोई एक बंदा भी इंजदा नहीं मिलिया। बड़े गैर बड़े नॉन मुस्लिम से मुलाकात हुई, बड़े ऐसे लोगों से मुलाकात हुई जो न्यू मुस्लिम थे, नए नए मुसलमान थे, उन्होंने को पुछण दा मौका भी मिले यारो तुसी किवें मुसलमान होए हो। किसी एक ने भी नहीं आखिया मैं फला आलिम दे किरदार तो मुतासर हो के मुसलमान होया, मैं फला खतीब दे किरदार तो मुतासर हो के मुसलमान होया, मैं फला एमपीए दे किरदार तो मुतासर होया, फला एमएनए दे किरदार तो मुतासर होया, फला जनरल कर्नल सदर वजीर प्राइम मिनिस्टर दे किरदार तो मुतासर होया। ना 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 ना, बल्कि सारे आखिया हमने कुरान पढ़ा, हम कुरान से मुतासर हुए, हमने रसूलुल्लाह की सीरत पढ़ी, हम उससे मुतासर हुए। लोग कुरान तो मुतासर हो के कलमा पढ़न ते पढ़न, महबूब दी सीरत तो मुतासर हो के पढ़न ते पढ़न, साडे वल वेख के कोई ना कलमा पढ़दा। साडा ते किरदार एडा गंदा है, साडा ते अखलाक एडा बुरा है, असी ते एडे बुरे हाँ, साडी हालत बन गई है। 2 नंबर शह साडे कोलों लभ जाए, 3 नंबर शह साडे कोलों लभ जाए, 4 नंबर शह साडे कोलों लभ जाए। असी लोकां नूं दस के गोश्त बकरे दा कुत्ते दा खवा दिता है, असी लोकां नूं दस के गोश्त कट्टे दा गधे दा खवा दिता है, असी लोकां नूं दस के गोश्त बटेरियां दा कां खवा दिते ने। असी जनाब असी रंग करके फक उत्ते मिर्चां बना के वेच दित्तियां ने, असी काले चनियां दे छिलके ला के रंग करके पत्ती बना के लोकां नूं भेज दिता है। अल्लाह अल्लाह साडा किरदार तेडा बुरा है। 8 साल बच्ची दी इज्जत नाल दरिंदगी इत्थे हो गई है, 12 साल दी बच्ची नाल दरिंदगी इत्थे पाई गई है, मां नाल ज़िना दा मिसाल इत्थे मौजूद है, सस नाल ज़िना दी मिसाल इत्थे मौजूद है। साडा किरदार एडा गंदा है, सानू वेख के किसी गैर मुस्लिम कलमा की पढ़ना है, बल्कि सानू गैर मुस्लिम वेख के कहते हैं वदा में तुम हो नसारा तो तमद्दन में हो नूर, ये मुसलमान है जिन्हें देख के शर्माए यहूद। अल्लाह अल्लाह हज़रात दी वकार साडा किरदार एडा गंदा है, सानू वेख के कोई कलमा नहीं पढ़दा। ऐ तुहाडे नाल ही ननकाना सू किहड़ा दूर है, तुहाडे तो नेड़े ही है ना, तुहाडे चों कई बंदे वेख्या कि नहीं वेख्या, जिन्हें वेख्या ठीक है, जिन्हें नहीं वेख्या मैनू वेख लो मैं वेख्या है। ये ख्याल ऐ ननकाना करीब है। मैं एक दफा ननकाने तकरीर करन गया तो मैं उन्होंने आख्या यार इतने सिख बड़े रहिंदे ने, तुसी कदी सिखां नूं अल्लाह दा दीन सुनाया होवे, वाज कीती हुई होवे? उन्हें आख्या जी जी। एक दफा असीं स्कूल टीचर रल के साडे कोल सिख बरादरी दे लोग जानन वाले सन, असीं उन्हां नूं मिलन चले गए, नाले उन्हां नूं इस्लाम दी दावत देने चले गए।
اسی انہوں نے ملے ہاں نالے انہوں نے جناب اسلام دی دعوت دیتی ہے انہوں نے دعوت سن کے آکھیا ہے یار گلاں تے تسی بڑیاں چنگیاں کر دیو ایک نکا جا کام کرنے ہاں صبح تواڈیاں مسلماناں دیاں دکاناں وی چیک کرنے ہاں ساڈیاں سکھاں دیاں دکاناں وی چیک کرنے ہاں جے 2 نمبر مال نکل آوے ساڈیاں سکھاں دیاں دکاناں وچ زیادہ اسی تواڈے نال رل جاں گے تے جے 2 نمبر مال نکل آوے تواڈیاں مسلماناں دیاں دکاناں وچ زیادہ پھر تانوں ساڈے نال رلنا پے گا او کہندے نے اسی نیویں ہو کے نکل آئے سانوں پتہ ہے مسلمان ٹھگی مارن تو بعد نہیں آندا مسلمان 2 نمبری کرم تو بعد نہیں آندا مسلمان 2 نمبر شے بیچن تو بعد نہیں آندا ڈب کے مرن دا مقام ہے آؤ کو نہر لبیے او دے جو ڈب کے مر جائیے آؤ کو شے لبیے تے کھا کے مر جائیے ہم اس نبی کے امتی ہے جس نبی کو کافروں نے کہا تھا یہ صادق الامین ہے ڈب کے مر جائیے نیرہ لبیے تے وچ ڈب کے مر جائیے اپنے باڑا نو لے کے جب مریا نہیں جاندا تے کم از کم کندراں چ ٹکا ٹکرا مار مار کے روئیے اپنے گریبانہ چاہ پی چاتیاں پا پا کے روئیے اسی اس نبی دے امتیاں جس نبی نو کافراں صادق الامین آکھیا ہے جس نبی نو کافر صادق الامین کہندے سن اج اسے نبی دی امت نو کافر جھوٹا کہندے نے وہ نبی جس نبی کے بارے میں کافر کہا کرتے تھے ما جربنا کا الا صدقا ہم نے کبھی آپ کی زبان سے سچ کے علاوہ کچھ سنا ہی نہیں تے آج اللہ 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 قرآن پاک میں جنیاں سچ بولن والیاں تانے ساریاں میں حفظ کر لیاں قرآن پاک میں جنیاں حفظ دیاں جناب سچ بولن والیاں تانے ساڑھے بچے حفظ کر لیاں پر سچ یورپ دے یہودیاں بولنا شروع کرتا قرآن پاک وچ امانت داری دیاں جنیاں تاسن ساریاں میں حفظ کر لیاں ساڑھے بچے حفظ کر لیاں پر امانت داری یورپ دے جنوب دے ہندوان تے سکھاں تے جناب یہودیاں شروع کر دیتی قرآن پاک وچ جنیاں ایتا ایمان داری دیاں سن او ساریاں اسی حفظ کر لیاں تے امانت داری انہاں شروع کر دیتی اسی قرآن پاک تے غور کر کے تویت بنام دے رہے او قرآن پاک تے غور کر کے بڑیاں بڑیاں بلڈنگاں بنا دے رہے او قرآن پاک تے غور کر کے ٹینک نت نہیں ایجادات پیدا کر دے رہے او ہے کافر پر کلب تے ٹائم نل جاندا ہے غیر مسلم اپنے معبد کدے وچ ٹائم نل جاندا ہے غیر مسلم اپنے مندر وچ ٹائم نل جاندا ہے غیر مسلم اپنے گردوارے وچ ٹائم نل جاندا ہے او غیر مسلموں کے وقت دا پابند ہے اسی مسلمان ہو کہ آج تک اپنی نمازہ دے ٹائم اسی دے نہیں کر سکے ایک دی اذان مک دیئے دوسرے دی جماعت شروع ہو جا دیئے ہجے دوسرے دی جماعت وچے ہوں دیئے تے تیسرے نے سپیکروں دے وال ٹن کے لائے نے تاکہ میں وچے اذان کماتے دے کنہ جے ٹھا کر کے آواز بجے وہ اذان دی آواز ادھر جا دیئے اسی ایک دوسرے وال سپیکر سندے کیتی پھرنے ہاں اسی ایک دوسرے دیاں چڑھائیاں لب دے پھرنے ہاں وہ کافر ہو کے وقت کا پابند ہے ہم مسلمان ہو کر وقت کے پابند نہیں آت ساڑھا کردار ہے پائی جان ہم نے کبھی اس بات پر غور کیا ساری قوم لگی ہے منہ چٹے کرن تے خرے کٹو کیجے تسی اللہ جاندہ ہے پوچھو کاسٹ میسک والوں سے یہ جو کاسٹ میٹسک والے ہوتے ہیں ان سے پوچھو کریمہ دیاں کمپنی آنے کو پوچھو کروڑا روپیہ ایک قوم کریمہ تے خرچ پئی کر دی سرخیاں ہی نہیں پوریاں ہونڈیاں ساڑیاں لپسٹکاں ہی نہیں مکن چاہدیاں تے منہ ہی چٹے ہوئی جاندے نے کی کڈنا ہے جے تہاڈا کردار ہی چنگا نہیں ہے نہ منہ رگڑ کے کی کر لیا تسی ٹک ٹاک تے اپنے آپ نو سونا وخا کے کی کھٹ لیا تسی کچھ نہیں کیا ہم نے اللہ کی قسم ہم نے بگاڑا ہے اپنا آپ بگاڑا اپنے آپ کو بگاڑ دیا اللہ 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 کردار بڑا یہ اخلاق اسی سمجھ رہے ہیں ہمارا ساڑھا ہر مسئلہ ہی پٹھا ہے کیڑی کیڑی بندہ گال کر
ایک مسجد والا جلسہ کراندا ہے، دوسرا کہدا ہن میں تے تو وڈا کراواں گا، بندے باہر نکل گئے، سمجھے گا میں کامیاب ہاں۔ تیجا کہدا میں مینار پاکستان چ بندے بھر لواں میں پھر کامیاب ہاں۔ چوتھا کہدا میں دے تو وڈا کراواں میں تاں کامیاب ہاں۔ وہ کہدا میں دے تو زیادہ اشتہار لگاواں تے پھر انقلاب آئے گا۔ قوم کو پتہ ہی نہیں انقلاب کیسے آئے گا۔ جو قوم بندے زیادہ بلانے کو انقلاب کہے وہ قوم پاگل نہیں تو اور کیا ہے۔ انقلاب بندیاں نال نہیں آندا، انقلاب جلسیاں نال نہیں آندا، انقلاب سلوگناں نال نہیں آندا، انقلاب نعریاں نال نہیں آندا۔ انقلاب جدوں بھی آندا ہے کردار نال آندا ہے، اخلاق نال آندا ہے۔ ویر جی کدی کدی انج ہوندا ہے 4 گھنٹے دیاں تقریراں بندے دے دل تے اثر نہیں کردیاں، 50 سال دی تبلیغ بندے دے دل تے اثر نہیں کردی، تے کدی کدی 2 منٹ دا کردار پوری قوم بدل کے رکھ چھڑدا ہے۔ آؤ کردار پیش کریے پھر ویکھیا جی انقلاب کیویں آندا ہے۔ کردار نال بندے بدل دے۔ میں تانوں مثال دینا، ایک اس معاشرے کی، ایک رسول اللہ کے زمانے کی۔ پہلے رسول اللہ کے زمانے دی مثال سن لو بھی کردار نال بندے کیویں بدل دے۔ اللہ اللہ میرے پیغمبر دی سونی مسجد نبی تے میرے نبی دا سونا شہر مدینہ اللہ مینوں بھی وکھائے تانوں بھی وکھائے۔ میری الفت مدینے سے یوں ہی نہیں، میرے آقا کا روضہ مدینے میں ہے، میں مدینے کی جانب نہ کیسے کھینچوں، میرا دین اور ایمان مدینے میں ہے، پھول کھلتے ہیں۔ میں شعر پڑھنا پر میں چلاواں نہیں سٹدا، میں شعر چسکے نہ پڑھنا، چسکا نہ، جی میں بندے دے ہاتھ شہد دا چھتا ہوئے نا تے بندہ انج لطف نہ کھاندا ہے، میں انج پڑھنا۔ اللہ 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 میری الفت مدی پھول کھلتے ہیں، پڑھ پڑھ کے صلی علی، جھوم کر کہہ رہی ہے یہ باد صبا، ایسی خوشبو چمن کے گلوں میں کہاں، جیسی خوشبو نبی کے پسینے میں ہے۔ میرے نبی دا سونا فضیلتاں گنی جائے جے، نبی پاک دا سونا شہر مدینہ، مدینے وچ مسجد نبی، مسجد نبی وچ صحابہ دی موجودگی دے وچ ساری کائنات تو افضل محبوب پیغمبر محمد، مدینہ بھی آلہ، مسجد نبی بھی آلہ، وچ صحابہ دی جماعت بھی آلہ، تے صحابہ دی چرمٹ وچ بیٹھے ہوئے محمد رسول اللہ ساری دنیا وچ آلہ۔ مجلس لگی، ایک جھٹکا جب بندہ آیا ہے، سادہ جب بندہ آیا ہے، انہیں آ کے مسجد دے وچ پیشاب کرنا شروع کر دیتا ہے۔ پیشاب مسجد دے وچ پیشاب کر رہا ہے، نبی پاک علیہ السلام دے ساتھ، یہ بخاری ہے، بخاری، میں فارغ التحصیل نہیں ہاں، میں فارغ التحصیل ہاں۔ اللہ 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 توجہ کرنا، مسجد نبوی میں پیشاب کر رکھا ہے، تے نبی پاک علیہ السلام دے صحابہ دوڑے نو ماریا جائے، ڈانٹیا جائے، روکیا جائے، کچھ نہ کچھ کیتا جائے، نبی پاک دے صحابہ جو اٹھے نے تے میرے نبی نے فرمایا رک جاؤ رک جاؤ، انما بعثتم میسرین، اللہ پاک نے تمہیں آسانی پیدا کرنے والا بنایا ہے، انہوں مارنا بھی نہیں، انہوں ڈانٹنا بھی نہیں، محبوبہ مارنا بھی نہیں، ڈانٹنا بھی نہیں، روکنا بھی نہیں، کرنا کی ہے؟ فرمایا صبر کرنا ہے۔ کی کرنا ہے؟ آئی نہیں ساڑھے کو دا صبر کوئی نہیں، ساڑھے بچ کوئی نہیں، تو وہ اللہ دے موٹر وے تے لڑی جاندے ہیں، آپ دی وہ آپ دی گڈی چ بیٹھا، وہ دی چ بیٹھا، وہ 50 لاکھ دی چ بیٹھا، وہ بھی 50 لاکھ، وہ بھی اسی لائی بیٹھا، وہ بھی گڈیاں چ بیٹھے لڑی جاندے ہیں، ایک اگے جا رہی ہے گڈی، ایک پیچھے جا رہی ہے، پیچھے والے نوں کال ہے، انہیں 2 باری ڈپر دیتی ہے، نالے ہارن دیتا ہے، اگلا شیشے دے وچوں ہی لڑی جاندے، اتوں آ جا اتوں آ جا اتوں ٹپ جا، تینوں اگ لگی، آپ دیاں گڈیاں چ بیٹھے لڑی جاندے ہیں، ایڈے پاگل۔
ایڈی سانو اگ لگی اسی گڈیاں دے وچ بیٹھے لڑی جانے ہیں صبر ہی کوئی تحمل ہی نہیں ہے برداشت ہی نہیں ہے اللہ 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 توجہ کرنا غضرات دے زی وقار قرآن پڑھ دے ہو قرآن نے صبر دا سبق دیتا ہے ہو کیوں نہیں جو پڑھ دے فرمایا صبر کرنا رکو کچھ نہ کیا جائے میرے پیغمبر دے صحابہ رک گئے پیشاب پیا کر دے ساڑھے ایتھے کسی بچارے کو ماڑی جی کو مسٹیک ہو جاوے سے نو کٹ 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 کے نا تے باج پوچھ دینے ہویا کی ہے ہر بندہ لنگ دا ٹپ دا ہتھ کرارے کر لیندے اب پتہ نہیں تاڑے لاہوری ہو بی بی سی بچاری سوٹ پا لیا پتہ نہیں اتے کی لکھیا سی عربی دا کوئی لفظ سی پہ گئے بندے بھی جی میں کشمیر اتھے ہی فتح ہو جانا ہے وہ اللہ کے بندو آپ سوچو تو صحیح کہ آپ کس نبی کی امت ہو کیا لوگوں کو پیش کرنا چاہتے ہو کسی ایڈے ہی سر پھرے ہیں سانو پتہ ہی نہیں کسی گل دا اسی ایڈے ہی کھلے تو نہیں نہ پھر سکتے ہم شریعت ہمارے گلے میں شریعت کا ایک ہار ہے ہمیں ہر چیز کا طریقہ بتایا گیا ہے بغیر طریقے کا ہم کچھ نہیں کر سکتے جو دل چاہے جتھے دل کرے چوک چ لا کے عدالت چ بندہ مار دیتا تے بعد چ نعرہ لا دیتا بھائی میں جت گیا یہ کیا ہے یہ کیا طریقہ ہے اللہ اللہ توجہ کرنا مسجد نبوی چ پیشاب پیا کردا فرمایا مارنا بھی نہیں ڈانٹنا بھی نہیں روکنا بھی نہیں محبوبہ کیوں فرمایا مارو گے روکو گے بیماری لگ جائے گی جے مارو گے میری رحمت للعالمین وچ فرق آ جائے گا کل نو لوگ کہن گے محمد دی مسجد دے وچ ایک بندہ مار کھا کے نکلیا ہے ہائے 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 آئی گل جو سمجھ آ جائے میں اپنی مسجد دے ممبر تے کھلو کے ذہن بناواں کہ کوئی یہ نہ کہے میں مسجد دے وچوں دل ٹوٹا لے کے نکلیا کوئی ایم پی اے نہ کبے میرے ڈیرے تو کوئی دل ٹوٹا لے کر کے جائے بس اینی گل جے سمجھ وچ آ جائے میں رحمت للعالمین ہوں میری مسجد دے وچوں کو مار کھا کے نکلے یہ نہیں ہو سکتا یہ کہیں نہیں لکھا آج جڑیاں ساڑی باقیاں نہیں ساڑا آپ دا بھی حال بڑا ہے اسی تاں سانو کو کہہ دے میرا کئیاں خطیبہ نو کہہ دے بھی آج تو عید سنانی ہے تو گڈی جو نکل دے نالی باواں کٹھی آج میں موچھے لا دینے چھوڑے پا دے انج چکدا باواں انج چکدا پھٹے چک دینے نے آج میں موچھے لا دینے نے چھوڑے پا دینے نے یہ کون سی توحید ہے بھائی یہ کہاں کا طریقہ ہے باواں ٹنگڑا تے چھوڑے لانا موچھے یہ کیڑی توحید ہے یہ رسول اللہ کا انداز نہیں تھا رسول اللہ کی مسجد میں ایک ایسا شخص بھی آیا تھا جس نے 3 جملے اتنے گندے بولے تھے جو میری زبان نہیں زیب دیتی میں کہوں 2 بولوں گا 1 کا اشارہ کروں گا وہ سمامہ بن اسال تھا مسجد نبوی دے سین نڑ ستون نڑ بنیا سی رسول اللہ آئے پوچھیا سمامہ کی حالے کہندہ ہے میں نو سارے شہران چو تیرا شہر مدینہ برا لگ دے معاذ اللہ میں نو ساریاں مسجدہ میں چو تیری مسجد بری لگ دیئے معاذ اللہ اور یہی لفظ اس نے رسول اللہ کے چہرے کے بارے میں استعمال کیے معاذ اللہ کوئی چھوٹی گل ہے اس سے بڑی کوئی بات نہیں تھی صحابہ ننج کر کے تلوارہ نو ہاتھ پائے سن سونا انگلی دا اشارہ تے کی اکھ دا اشارہ کرے تے دی توڑ لبے نہ کتھے گئیے لیکن میرے نبی نے مسکرا کے فرمایا سمامہ کوئی گل نہیں اے دے واتے روٹی کوئی نہ لے کے آوے یا رسول اللہ پکھا مارنا ہے فرمایا نہیں اے دے کرو روٹی میرے کرو آئے گی وہ گاڑا پہ کٹ دے فرمایا دودھ بھی میرے کرو آئے گا روٹی بھی میرے کروائے گی 3 دن کھانا کھوایا رسول اللہ نے وہ جتھے دل کردہ عدالت بڑھا کے تے کٹڑ مارن لگ جانا ہے تو کیری شریعت پڑھے آئے تحمل کہاں ہے وہ رسول اللہ کا مزاج کہاں گیا جو میرے نبی نے سکھایا تھا اللہ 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 فرمایا ڈانٹنا بھی نہیں مارنا بھی نہیں تے کچھ نہیں کہنا صبر کرنا صحابہ رک گئے ٹھہر گئے
وہ جناب پیشاب تو فارغ در ویکھیا جے بندے بدلدے نے ایویں نہیں بدلدے اسی لگے ہاں ٹک ٹاک تے پٹھیاں بازیاں مارن انقلاب برپا کرنا کدی پٹھیاں بازیاں نال بھی انقلاب آیا ادھر ویکھ انقلاب ہی جادا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ دے محبوب پیغمبر جدوں فارغ ہویا میرے آقا فرماندے نے میرے کول کلا دیو تسی اوتھے چلے جاؤ محبوب اسی اوتھے جا کے کی کرنا ہے تانوں تواڈے کول نو کلائیے تسی اودے نال کی کرنا ہے فرمایا احرق والا بولی دلو مما ہائے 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 دلو مما رونا انہاں گلاں تے بندا ہے رونا انہاں گلاں تے بندا ہے قسم رب دی آؤ گلاں نے جڑیاں سن سن کے ٹکرا مار کے رون نوں دل کردا ہے کتے کلے بیٹھے ہوئیے تے چیخاں مار مار کے روئیے اس امت نوں بندا کی جاندا ہے کیڑے پاسے لگے پھرنے ہاں فرمایا حریقو علا بولی دلو مما ذنوب مما فرمایا پانی دا ڈول بھر لو پانی دا ڈول پر لو تے جڑی جگہ تے نے پیشاب کیتا دے گند تے پانی ڈولو نا صاف کرو نا اینو میرے کول کلا دیو محبوبہ تسی کی کرو گے فرمایا تسی دا گند صاف کرو گے میں دا من صاف کر دیواں گا تسی دا گند صاف کرو گے ہے جے پیر یہ ہے پیر جو لوگوں کے من کی صفائی کرتا ہے اتھے پیر 11 کروڑ دیاں جائیداداں بنائی بیٹھے ہیں کھا گئے جیبیاں صاف کر گئے پڑھولے صاف کر گئے لوکاں دے بینک اکاؤنٹ صاف کر گئے اوے تانوں کی دسیے یار کنہاں نوں پیر بنا دے اینوں کہندے نے پیر پیروں کی نظر اللہ کے ولیوں کی نظر لوگوں کی جیبوں پر نہیں ہوتی دل تے ہوتی دل صاف کر تسی او دا گند صاف کرو میں او دا من صاف کر دیواں گا میرے نبی انہوں کول بلایا آقا فرماندے نے بابا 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 یہ اس اللہ کا گھر ہے جس اللہ نے تمہیں گھر عطا کیا ہے یہ اس اللہ کا گھر ہے جس میں مفہوم ذکر کر رہا ہوں اس اللہ کا گھر ہے جس اللہ نے تجھے گھر کے بچے عطا کر دیے ہیں بابا جو اللہ تیرے گھر کا اتنا خیال کرتا ہے تو اللہ کے گھر کا خیال کیوں نہیں کرتا وہ کدی ادھر پہ تکدا ہے کدی ادھر پہ تکدا ہے کدی مریداں دا کردار پہ ویکھدا ہے کدی پیر دا کردار پیا ویکھدا ہے میں کائنات اندر انج دے پیر نو بھی نہیں ویکھیا تے انج دے مریداں نو بھی نہیں ویکھیا کدی ادھر ویکھدا ہے کدی ادھر ویکھدا ہے اکھاں ڈل پیاں اس بابے دیاں اندازہ کرنا یار وہ بابا کڈا کو پڑھیا لکھیا ہوئے گا وہ کڈا کو جڈ ہوئے گا جنہوں انہاں بھی نہیں پتا کہ پیشاب کتھے کرنا ہے تے کتھے نہیں کرنا انج دے اکھڑ نو سمجھانا کڈا اوکھا ہوئے گا لیکن میرے نبی دے یاراں دا کردار تے آمینہ دے در یتیم دا کردار انہیں انج بایا وہ دیاں اکھاں ڈل پیاں تے رو پہ آئے انج کر کے اپنی تلی اگے کر دائے کہندہ محبوبہ وال چٹے پہ ہوندے نے اینا پیار تے مینوں میرے جمن والیاں بھی نہیں دیتا اینا پیار تے مینوں انہاں بھی نہیں دیتا جنہاں نوں میں برکیاں پا پا کے کھوائیاں نے جنہ پیار مینوں انہاں دے دیتا ہے جنہ دے ویڑے میں پیشاب کر دیتا ہے محبوبہ گلاں ساریاں موک گئیاں آ میری تلی تے تلی رکھ کے کلمہ پڑھا لو مرید بنا لو انقلاب ایسے آتا ہے ہون تاڑے دل چے گل آگئی ہوگی یہ ادو سی ہون کتے ہو سکتا ہے ایک کردار آج کون آج بھی ہوتا ہے کوئی پیش کرے تو آج بھی ہو سکتا ہے اگر ایسا ہو نہیں سکتا تھا تو رسول اللہ کی سیرت ہمارے لیے مشعل راہ کیوں بنائی گئی اسی لیے بنائی گئی کہ آج بھی یہ کردار ہم پیش کرنا چاہیں تو کر سکتے ہیں میں اس کی بھی مثال ایک ذکر کروں کچھ سال گزر گئے رہے گجرا والے نال ایک گاؤں میں تقریر تے گیا تے میں نے اتھے تقریر تے بندے نے گل سنائی کہنے لگا جی قریب ساڑھے ایک بہت بڑا گاؤں ہے گاؤں دے اندر ایک مسجد جڑے مولانا نے اس مولانا دے نال انتظامیہ دے کچھ لوگ راضی نے کچھ ناراض نے ہوندہ ہے ہر مسجد دے اندر چلدا رہندا ہے اختلافات کچھ بندے قاری صاحب نال بول دے نہیں ناراض نے قاری صاحب نے مسجد وچ ایک جلسہ رکھیا پروگرام رکھیا
ते प्रोग्राम जदों रख लिया ना ते कारी साहब लोगों को दावत देने वास्ते निकले ते कोई चौधरी साहब दी दुकान आग जिहड़ा उन्हां नाल लड़िया होया सी, मुखालफ सी, बोलदा नहीं सी। कारी साहब ने दिल में सोचा चलो मैं जाना वा, नाले सुलह हो जाएगी, नाले दावत दे दी जाएगी प्रोग्राम दी। कारी साहब गए, अस्सलाम वालेकुम चौधरी साहब। वालेकुम सलाम। मैं आख्या नाले तुहानू जलसे दी दावत दे आवां, इसे बहाने सुलह भी हो जाएगी, नाले तुहाडे कोलों फंड भी लै लांगे। प्यार नाल कह दिता। अच्छा उन्हें दो गल्लां छड्ड लईआं, तीजी फड़ लई। असीं भी अपने मतलब की गल चुकने हाँ, बाकी छड्ड दिंदे हाँ। अल्लाह अल्लाह अल्लाह, मैं तुहाडे कोल आया वां, ये भी छड्ड दित्ती। सुलह कर लईए, ये भी छड्ड दित्ती। जलसे की दावत देना आया वां, ये भी छड्ड दित्ती। फंड लैण आया वां, ये फड़ लई। फंड लैण आयो जी, फंड लैण आया, हाथ अगे करो। कारी साहब ने करके हाथ अगे कीता ते चौधरी ने हाथ उत्ते थूक सुट दी, थूक दिया, हाथ पर थूक दिया। हुण कारी साहब की कीता है? मैं सलाम है यार उस कारी साहब नू जिन्ना च इन्ना जिगरा है। हम बड़े कमजोर हैं इस मामले में, हम बड़े बड़े कमजोर हैं। हाथ ते थूक सिड़ दिती है ते कारी साहब ने करके अपने कपड़े ते हथ मल लिया है, इंज करके मल लिया है ते दोबारा हाथ अगे करके कहते ने चौधरी जी अगे मेरा हिस्सा दिता सी, हुण मेरे अल्लाह दा हिस्सा दे दियो। हाय अगे जिहड़ा दिता सी वो मेरा हिस्सा सी, हुण मेरे मालिक दा हिस्सा दे दियो ना। ते चौधरी दियां अखां डुल पईयां, उठ के खड़ा हो गया ते रो पिया है ते कहंदा मौलाना मैनू अल्लाह वास्ते माफ कर दियो, मैनू बड़ी देर हो गई है तुहाडे पिछे जुमे पढ़दियां ते तुहाडीआं तकरीरां सुणदियां, ना मैनू जुम्मियां बदलिया, ना मैनू तकरीरां बदलिया, ना तुहाडीआं नमाज़ां दे खुशू खुजू ने बदलिया, लेकिन 2 मिनट दा किरदार तुहाडा मैनू एडा चंगा लगा है। जाओ अज तो बाद मस्जिद विच जदों भी प्रोग्राम होया करेगा सारा खर्चा मैं चौधरी कल्ला ही करया करांगा। इनकलाब आता है किरदार से, इनकलाब बर्पा कीजिए। आओ इनकलाब करना है फिर आज तो ये भी काम नहीं भी जमाता करना। ये मैं वो तरीका बता रहा हूँ जहाँ जमातों का कोई कमाल नहीं। कल जिन्हें तुसी आए हो यार आज तो शुरू कर दो। सुबह तो तुसी कहना है मैं अपने किरदार नूं मिसाली बनाना है, कल तो शुरू करो अपने किरदार नूं मिसाली। कल तो तुसी बनाना शुरू कर दो तो शाम तक तुहानूं रिजल्ट ना मिले ना ते आ बाहर आपदे मांगा मंडी दे इत्थे बोर्ड ला दिया जे भी इस मौलवी ने दोबारा मांगा मंडी असीं नहीं वड़न देना, ला दियो बोर्ड। जाओ कल से अगर तुम अपना किरदार पेश करना शुरू कर दो शाम तक रिजल्ट ना मिले, जाओ मेरे ते पाबंदी ला दियो, पूरी जिंदगी मैं दोबारा तुहाडे इलाके च नहीं वड़दा। अजमाओ ते सही। आ जेड़े पंप दे अगे कोई नवीं कुल्फियां दी दुकान खुल जाए उन्होंने अजमा दो, कोई पाना दी दुकान नवीं खोल जाए, 50 पान अजमान वाली कौम और बसा च विकण वाला 20-30 दा मंजन ते फक्की अजमान वाली कौम कदी रसूलुल्लाह दा अखलाक भी अजमाया है? कभी अपनी सोच को 25-30 से ऊपर भी करो कि बस आया कुछ अजमान ते रह गए हो। फक्कियां अजमा लो, कुल्फियां अजमा लो, पान अजमा लो, छोड़ो अपना किरदार, अपने बड़ों की सीरत पढ़ो। तुम वो लोग थे जिनको दरियाओं ने रस्ते दिए थे, तुम्हारे बड़े वो थे जिन्होंने आधी दुनिया से ज्यादा दुनिया पर हुक्मरानी की थी। तुसी 25-30 नूं जमान लगे हो। ताड़ी टिकटॉक ते एक वीडियो वायरल हो जाए तो तुसी कहते हो असीं कामयाब हाँ। 46 सेकंडां दी कोई औरत वीडियो बना के ते नेट ते चाड़ देवे, सिर ते दुपट्टा ला के ओदी वीडियो मिलियनां च चली जाए तो समझदी मैं कामयाब हाँ। हमारा किरदार ये नहीं था मेरी बहना, सर से दुपट्टा उतारना तेरा किरदार नहीं था, तेरा किरदार वो था जो माँ फातिमा का किरदार था। या कल तो ना बदले ना नूर फातिमा रखें ते टिकटॉक ते वीडियो बना के चाड़ के आखे मैं मुसलमान हाँ, शर्म कर। ना बदल, ना तेरा नूर फातिमा फबदा ही नहीं। तुम किस औरत के नाम के साथ नाम जोड़ती हो? वो औरत जिसको अल्लाह करीम ने हया की मलका बनाया था। आओ किरदार पेश करिए। मेरे नबी ने पुल ते आ सड़क जिन्हों के मगर असी भजे फिर रहे हैं, कुछ भी नहीं।
میرے نبی نے مدینے چ کیڑا پل بنایا لیاؤ بخاؤ، کوئی فلائی اوور بنایا بخاؤ۔ تم کیا سمجھتے تھے کہ جب ڈائریکٹ آسمان سے جبریل کا رابطہ تھا وہ کوئی عام دور تھا؟ وہ دنیا کا بہترین دور تھا۔ جو چاہے رسول اللہ بنا سکتے سن، لیکن نہ کوئی تھرمل پاور تے نہ کوئی فیملی پارک تے نہ کوئی موٹر وے، کچھ نہیں بنایا۔ پھر کی بنایا ہے؟ میرے نبی نے مدینے چ رہ کے ابو بکر صدیق بنایا، میرے نبی نے فاروق اعظم بنایا، میرے نبی نے عثمان غنی بنایا، میرے پیغمبر نے علی والا بنایا۔ صدیق ٹر گئے، صداقت آج تک زندہ، فاروق ٹر گئے، عدالت کا آج تک زندہ، عثمان چلے گئے، حیا آج تک زندہ، علی مولا چلے گئے، شجاعت آج تک زندہ۔ ویر جی اوے بندے مردے ہی نہیں، جنہ بندیاں دے کردار چنگے ہون وجود مر جاندے نے، اے جسم مٹیاں چ مٹی ہو جاندے نے، کردار نعرے بن جاندے نے، کردار تاریخ بن جاندے نے، کردار کتاباں بن جاندیاں نے، کردار ترانے بن جاندے نے۔ او بندہ مر نہیں سکدا جس بندے دا کردار چنگا ہو۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، شان صحابہ، شان قرآن، شان رب العالمین، قاری محمد بن یامین عابد صاحب۔ اچھا، اللہ پاک سانو سارے عمل دی توفیق عطا فرمائے۔ عظمت صحابہ پر ایک دو اشعار پیش کر دو۔ ایک کی پڑھنی ہے، میں تھک گیا، ایک پڑھا کہ روٹی تو بغیر جوڑ لیا جی۔ اچھا اب بس وہی پھر پڑھ دیں۔ خود میرے نبی نے بات یہ بتا دی، لا نبی بعدی، لا نبی بعدی، ہر زمانہ سن لے یہ نوائے ہادی، لا نبی بعدی، لا نبی بعدی، ان کے بعد ان کا مرتبہ کوئی بھی پائے گا نہ لوگو، پائے گا نہ لوگو، ذلیا بروزی اب کوئی پیمبر آئے گا نہ لوگو، آئے گا نہ لوگو، آپ نے یہ کہہ کر مہر ہی لگا دی، لا نبی بعدی، لا نبی بعدی، گونجی وادی وادی آپ کی منادی، لا نبی بعدی، لا نبی بعدی۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ یا اللہ ہم سب کے صغیرہ کبیرہ گناہوں کو معاف فرما، اللہ ہماری کمیوں کوتاہیوں سے درگزر فرما۔ یا اللہ جتنے مسلمان بیمار ہیں سب کو شفا عطا فرما، چھوٹے بڑے مرد عورتیں گھروں میں اسپتالوں میں اندرون ملک بیرون ملک جتنے بیمار ہیں سب کو شفا عطا فرما۔ ہمارے میزبان محترم عثمان صاحب، ان کے والدین، اللہ ان کی مغفرت فرما، درجات بلند فرما، اللہ ان کی مرقدوں کو ٹھنڈا فرما۔ یا اللہ اس مسجد کو، اس کے خطیب کو، امام کو، مامنین کو، منتظمین کو، بانیان کو، ہمارے میزبان کو دنیا آخرت کی کامیابیاں نصیب فرما۔ میرے مولا کریم ہمیں اپنا اپنا کردار اخلاق بہتر کرنے کی توفیق عطا فرما۔ یا اللہ جو سنا ہے سنایا ہے اس پر عمل کرنے کی توفیق عطا فرما، اگر کوئی کمی کوتاہی رہ گئی ہو اپنی رحمت سے درگزر فرما۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔